سجنو تے مترو، میں تہاڈا اپنا ویر ملک بشیر، دیس پنجاب یوٹیوب چینل توں۔ تے گل ایہہ وے کہ جدوں بندہ حق تے سچ دا پرچار کردا اے نا، تے اوہدے وچ جھوٹے چودھری تے اوہناں دے ٹاؤٹ دخل اندازی کردے نیں کہ سچ نوں روکن واسطے اوہ اپنے نا حیلے بہانے، اپنے حربے استعمال کردے نیں۔ تے اج دی ویڈیو وی نا کوئی انج دی اے۔ اوہ جیویں سیانے کہندے نیں کہ ککڑ صبح صبح بانگ دیندا وا تے لوکاں نوں جگاندا وا تے چھری تلے وی آپ آ جاندا وا۔ تے آؤ فیر اک انج ای دی ویڈیو ویکھو۔ حضرات، حضرات، وطن عزیز میں یہ جو افراتفری ہے، یہ جو کھلبلی مچی ہے، یہ جو فساد برپا ہے، یہ جو سکھ چین ہم سے دور ہے، یہ سارا شعور کا قصور ہے۔ جھوٹے تھے یا سچے تھے، وہ دن کتنے اچھے تھے جب ہم مطالعہ پاکستان پڑھتے بچے تھے۔ جب سے حقیقت سامنے آئی ہے، رنگین زندگی بلیک اینڈ وائٹ پائی ہے۔ اب ہم جانو مانو کی پوسٹیں چھوڑ چھاڑ کر کے چی گویرا کے سٹیٹس لگانے لگ رہے ہیں۔ جب سے شعور آیا ہے، دماغ بھی نوٹ ہے، کرپٹ نظام سے سینگ اڑانے لگ رہے ہیں اور منہ کی کھانے لگ رہے ہیں۔ خدا کی قسم، جب سے عقل آئی ہے، جہالت کے مزے جانے لگ رہے ہیں۔ اچھا ہوتا اگر ہم اندھے رہتے، کسی نے ہماری آنکھوں کا آپریشن کر دیا اور ہم نے آنکھوں کے گوٹے گھما کر ادھر ادھر دیکھا تو کہیں صحافت بغیر کپڑوں کے پڑی ہے، تو کہیں سیاست بے لباس پڑی ہے، تو کہیں قانون کی پتلون اتری پڑی ہے اور کہیں جمہوریت کپڑے اتارے کھڑی ہے۔ پانی کی نرم بوندیں بھی پتھر کی سخت چٹانوں سے ٹکرا کر چلتی ہیں، مگر جب ہم نے آنکھوں کے گوٹے گھما کر دیکھا تو 25 کروڑ جیتے جاگتے انسانوں کی اکثریت چند خاندانوں کے پیروں میں گری پڑی ہے۔ تے لوکاں نوں کالی سیاہ رات دے بارے پتہ چلیا کہ اسیں کدوں تیکر کالیاں راتاں دے وچ تے اندھیرے دے وچ رہندے رہواں گے۔ فیر ہویا کی، جیہڑا بندہ حق سچ دا پرچار کردا، پنڈ دے چودھری تے سرپنچ تے اوہناں دے ٹاؤٹ تے مافیا ہمیشہ سچے بندے نوں روکن واسطے عجیب و غریب حربے استعمال کردا وا۔ سمجھ تے تسیں گئے ہووگے، تہانوں سارا پتہ وا۔ تے تسیں ایہہ ویڈیو وی انجوائے کیتی آ تے ایہدا پرچار وی کرنا وا تے کمنٹس دے وچ سانوں دسنا وی اے۔ تے دیس پنجاب یوٹیوب چینل نوں لائک کرو، سبسکرائب کرو، ایہہ تہاڈا اپنا چینل اے۔ جیوے جیوے پاکستان، جیوے سوہنا دیس پنجاب۔